کچھ سلوات پڑھو واپس سارے حضرات. کوشش کرو دی ڈھیر سارے حضرات جمع ہو سلوات تو وید عبادت ہے جن میں چوڑن دا خالق شریک ہوندے منت لا کے نہیں عبادت سمجھ کے بابا دے بلند سلوات. ملوٹ والے سلوات تو سب اچھی پڑھیے تل کے جی سلوات ہی پڑھو گا دعائے وارث کائنات تو اللہ ٹرایا قبول فرماوے. جڑا جڑا بندہ جڑی جڑی جا تو نتنے نتنے قدم چل کے ذکر دے وارث ہوں ہر قدم عبادت شمار فرماوے. سادات دبر خلوص اہتمام بار حسین صاحب صاحب پڑھی بارگاہ اس قبول و منظور فرماوے. علماء ادا کریں پڑھیا میں حقیر دے چند الفاظ اکبر دبابا پڑھی بارگاہ اس قبول و منظور فرماوے. جائی وسن ویلے وسن لتا سخی حسین بادشاہ دا ذکر ہوں دے بیمارن بیمار کربلا صدقہ مولا شفائے کاملہ عاجل عطا فرمائے. مومن بے اولادن حسین دے سونے پتر دا صدقہ او بی بی دی اجڑی جھولی دا صدقہ جن ادھ دولت کربلا رہ گئی ادھ دولت شام رہ گئی بیوی دا صدقہ جتنیاں جھولیاں سکدیاں مولا اولاد نصیب فرمائے. جوان بے روزگار ان ذکر الند صدقہ مولا وسیع حلال روزگار عطا فرمائے. لکھاں کروڑن دی ہر ویل دی ہر ساہ دی ہکائی دعا ہے پردے والے وارث دا جل ظہور ہوئے اس قابل بناویں بارویں دے متھے لگ سکو دعا مندی قبولیت دی خاطر پڑھ سکدے ہو تو جکی جکی سلوات پڑھو. گارے بانی دی اسیت نال حاضری ہے میرے بعد مولا دے اس والے ذاکر تشریف فرمائیں. کوئی زیادہ دیر چاچا ہکلا دا آرام کر باویں مہربانی. جس نے سید غیر سید تشریف فرماؤ کوئی ذاکری دعوی نہیں گھر رہے بانی دی اسیت نال حاضری ہے. جتنے بیٹھے مولا دے اس والے مدائن ذاکر بن کے نہیں طالب علم دی اسیت نال حاضری ہے اگر اجازت لو تو ذکر پاک شروع کروں گا. سلوات اک پڑھو اچھی آواز نال پڑھو میں سدا سمیع العلیم من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم. صلوات تھوڑا نی آواز کھولے ماما. الحمد للہ رب العالمین الصلاۃ اشرف الانبیاء والمرسلین وعلی اخیہ وذریہ وخلیفتہ امیر المومنین صلوات
سعادات دی نگری ہے. میں پہلے عرض کیتے کوئی ذاکری دعویٰ نہیں, براہ زیارات دا سنگتی ہے. زندگی دراز ہوئے پیر زیار شادی حکم کیتا, ان دا حکم من کے میں حاضر ہو گیا. ڈھیر سارا سفر کیتا ہے, ڈھیر سارا سفر کرنا ہے. تو جھولیاں بدھا میں جتنے سید غیر سید تشریف فرماؤ تو خالی اٹھ گئی ہوں میں علی دی دھی کول بھی نہیں نہیں, کیونکہ موسم میں رومن دا آج دا نہیں کوئی ڈامی دنی تو گھاٹ نہیں. آجوں کو ظاہر ملی ہوئی ہے جہاں بازار دیگر کھا گیا ہے. صدقے تھی ہو مومن ازدار روک ادھر سید ادھا ظاہر دیون دی ضرورت کوئی نہیں. مقدسات حیرت مطاہرہ عالمت حملہ صدیق دل خبرا. اچھا جنہ ہائے نے کی تھی میں کھڑا دا سچی ہی رسول دی المدفون دسنا سچ بابا سید النسائل عالمین سین دی ذات قبل کر کے سلوات دیہاڑے جڑا منائی ہو ہے غریب حسین دا محرم ملو چلے ان جڑا سارا سال چلنا ہے بہن دا محرم. توحید بچائیں دے حسین دے لگن نو گھنٹے سیدہ دا ذکر حسین دی قسم ہے حسین بچائیں دے بہن دے لگن پونے دو سال. ذرا بیوی ادین کی چراغ محلت نل ناسی گیڑا چراغ محلت
سونے آسو آ گئے. ایک وین بھی کریں نا زندگی کا نہیں پتا. ہو سکتا ہے تو یہ میری آخری ہو گئی. بات جگر تے ہاتھ رکھیں تو وین سمجھے. رش تھی گئے بازار دے وچ صدقے بھائی صدقے چورے سمجھن تو صدقے. جی بابا جی رکھواری رکھواری میری نوکری ہے. بات رش تھی گئے بازار دے وچ تے میں کو پتر بیمار لسا ختم. میرے حصے کی نوکری ہو گئی. ذاکری منواو نہیں آیا نہ منواو دی جائے. اتنا می پڑھنا اتنا میں پڑھی کھڑا ہوں. میں نے بس ریکھنے نہیں آدھے حسین ازادار سید آدھے راسن وہدے راسن. میں نے بس ریکھنے شام دوارا سید آ جتنے سید بیٹھے ہو تے قدم سے ہاتھ رکھ کے ایک لفظ آخنا چاہتا. مومن ادادار دا دل رکھے سید سمیت کے معاف کر چھوڑے. بلو چالے سیداں وطن گھرے میں چلے میرا جن تو کے پاں جھولی چائی کھڑا دعا پیا کریں نا آمین آخیں اللہ تے کچھ آوے نکھاوے جتا ترائے ریہاڑے لاندے ڈٹھے سے اوبر دے ڈٹھے آئے تو تارے بس چے نا یار لاندے ڈٹھے سے اوبر دے ڈٹھے سے. سید آدھا ذکر حسین دی قسم ہے ترائے دیہاڑا تو بعد اجائے دائی دیہاڑا منہی بیٹھے اس امام دے ہاتھ خط ہیں ظالم در سجاد تریاں پھوپیاں ہی میں ٹرن دی میں خط لکھا ہویا ہے. میرا امام خط چھا کے سید آدھا اچھائے نتما دمہم لڑائی چپ کر گیا ہے. میں مامل پڑھ چھوڑے میرے بابے انہوں نے زندگی دراز ہو گئے انہوں نے جملہ یاد آگئے اوپر دے رہا دے نا سانگالا سوکائی مامل علی اوکی آئی سکے بھائی سانگالا سوکائی مامل علی اوکی آئی بچڑے کو رونا لٹائے بیویا دیکھ کران روئے رات کیوں ودی ہوئی آئی سیادہ دے ٹوران دا حکم ہے بیبیا دے سجا ترنا میں روند توئے سیدا دے ماں بس دا ویلا یاد آ گئے کلام تو بس دے آئے نا سیاد بس دا ویلا یاد آ گئے. ہر چہرے تے میری نگاہ ہے. ہر بندہ عبادت شامل ہے. اما ترن دا حکم ہے بیبیا دی تو تو جان دے میں نانے دے روزے تے ادھی رات لویندیاں وین میں سمجھا کے جا تے گھر تے رونے سجا تو جان دے میں علی دی دھیاں بیویاں دی میں دو لیک باویں اجڑ گئیاں ہاں تال مالے دی بھیل آئے انہاں کو آخی تا چادر لے میں نگلے موڑتے میں آپ بلا لے سا تو چپ کر گئے رات وز پہیے باکر دے سر دے ادرک ہے ماں دے پاس
نا تے کمبلارے نا آنے نا اما میری منے نا تیرے بھرا نہ مراوے نا اما میری منے دے نہیں ویندا منگدا چادر جے انہاں دتی تے میں گھنا سا تو چپ کر گئی ہے سیداں سادا دنگریے جھولی چائی کھڑا دعا پیا کریں آمین آخیں شالدیاں دے مان نہ مکھیں جڑے دھی والا بیٹھا ہے میرے دیکھے میرا امام ٹر رہا سید آدھا میرے پاس دیکھے تیرے واسطے جملہ پیا دا میرا امام ٹر رہا ہے اٹھا ہے نت ظالم کھڑا ہے سید آدھا ظالم میری پھوپھی چادر پہ منگ دیے بلو جانے پہ پاس مو کر کے دے کون گیا خود بابے علی دشائی لائی نہیں تیری سمجھ چ نہیں آیا وہ قوان کے آنکھ یزید دی کہہ دینے لانا پوسی ٹرنا پوسی میرا امام ماد کھول ہے بی بی آدھے کے آدھے سید آدھے تانے لے لے بی بی آدھے گھرے گالے وقت کوئی میں نہ دی کہہ دینا سجاد میں تا اللہ دی رضا دی کہہ دینا میں بھیرا دے سانگے چنی ودیا بی بی آدھے نہ لاندی نہ ٹر دی کہندی جرات ہے جڑا میں کون لاوے آئے میں تھا ایک جملہ دران سیدہ دعا دے ہاتھ سے کھڑا آمین آکھیں اللہ شالا بینا دے سامنے کوئی بھی آپ کو نمارے چپ کر گیا ہے جالے مچا ہے نیتا امام کھڑا دے کیا دے تنی بھوپی دیر پہی کرے دیئے جملہ بیبیاں دی اکھیں بھال تیلی بین لاندی نہیں میرا ہی کو رہ گئے میرے امام اقبالی سید بین نو رٹھا تو چپ کر گئی ہیں اقبالی سید آدھے لہے بین لہے بیبیاں دی اللہ من جو صحیح وجہ دسا سیداں دے تیرے لان نال اللہ دے دین دی بقا تولا سے توحید بچی رسالت بچی امامت بچی عصمت بچی طہارت بچی سیداں دے سب تو وڈی گل اے میرا سجدہ بچی بلو چلے سجدے دا نام اے لان لگئیے بیا دے پاس دے کدی اکبر دا بابا بھاویں نہ ٹر سکدی بھلا ٹر دی مانگ کے ایک جملہ طالب دعا لمبا سفر ہے گار رہے مکہ کھڑا ناتے کے قرآن دا قصہ میرے سر تے علم عباس تے میرے ہاتھ تے لائی پہ چل دیئے تو نہیں دنیا پہ دے دیئے قبر حسین لہ پہ نہیں تیری سمجھ چ نہیں آیا
لہ پئی. سیدہ قسم اس واسطے چاہیے ذکر حسین دی قسم ہے بلو چالے لتی نہیں لائی گئی. اللہ جانے کیوں دیا ماحولات چڑ دی رہی. ڈھیر سارا لمبا مضمون ہے سارا چھوڑ کے یزید دی دھی رملا چاچائی کو پتہ لگ گئے جو بازار کوئی قیدی آ گئے بانی دے پاس دیکھ کے دی مر نال بازار جو بانی دی کیوں ہیں دی رملا دی وین دی آن دے دی آن قیدی کی ہو جائے ہو گئے. چور پئی اتھا آئی سیدہ دا جتا اپنے ساندھی بی بی کھڑی آئی حسین بادشاہ دی چار سالاں دی بجڑی دی ایویں آکھا نا جن دی کمر جھکی ہوئی رخسار زخمی کان زخمی لب سمجھے رملا گم دیے آدھی عزت دار بی بی میڈا سلام حسین دی دھی آدھی میڈا سلام جن سلطان سنے ہوئے رملا دی کہندی دھیے بی بی دی تو رسا تو کہندی دھیے رملا دی میں وقت حاکم نہیں دیا بی بی دی تو حاکم نہیں دیا میں کہنا دے بادشاہ حسین نہیں دیا بلو چلے بادشاہ دا نام ہے میں انگریز اشارہ کر کے دی ناراض رتی میں بادشاہ دیا دیا دے لباس ہی ہو جائے تو نہیں ہو بی بی دی روا نہیں اسا لٹے گئے اسا چٹے دی کو لٹے گئے سا کو لٹ پے گئی بی بی دی روا نہیں آدھی بی بی اور گلاں بعد وچ لو سمجھائے جڑے سید بیٹھے ہو اور گلاں بعد وچ رملا دی کوئی بھول پے پوندے میں کو دسا کون ہو کتھوں دے بستے ہو ہائے تو چپ کر گئی ہیں حسین دی دھی پیو دے پاس نچا ہے سیدہ دے دسا چاہ سن لٹے گئے آئے وقت بیرا دو نچا ہے سیدہ دے دسا چاہ ساری غربت نہیں لکھ دے بلو چالے رملا دے ہاتھ جو نو پیسے کیا دی رملا میرے نیڑے تھیا میں تے کون ساوا میں رشتہ دار رسول دیا سادہ وطن شہر مدینہ بی بی دی تفصیل دینا تیرا معیار ہی نہیں ختم آخری وین ممبر بیراواں دے حوالے ڈھیر سارا پڑ گیا جڑے ذاکری سامنے ہو جتنے سید بیٹھے ہو میں لوڑی خیر نہیں آدھے حسین مکہ کھڑا وین دا پیاں وین تک ساری زندگی یاد رہا سی جی تیری توجہ ہوئی تا سید آدھا نا ترائے رال گئے مسوما آن دی امڑی تے مدینہ تو چپ کر گیا ہی میں جھولی دراز کی تی رملا آسمان دے پاس لے کیا دیئے پالے آلے شالا او نہ ہو میرے جنہ دا امان دا سیدی آئی آئے صدقے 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 شالا او نہ ہو میرے جنہ دا امان دا سیدی آئی عبرت دی چا جانگل موے چے حسین دی دھی دے قدمہ دے اتنا کیا دی بی بی میں بھی چی